أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله أكبر بائیسواں پارا شروع وَمَنْ يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا سبحان اللہ جی جی اللہ کریم نے سورہ احزاب شروع ہو چکی ہے نا سورہ احزاب دے اندر اللہ کریم نے پورے دا پورا رگو یعنی جناب 21ویں پارے دا آخر اور 22ویں پارے دا شروع 7 آیتاں 1 رکوع دیاں بیان فرمائیاں اہل بیت دے بارے دے اندر اللہ سونے نے فرمایا یا ایوہ النبی قل لازواجک اللہ نے فرمایا قل لأزواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا عرش والے نے بات وعدے فرمائیے نبی دیو بیویو اللہ فرمایا کہہ دو اپنیاں بیویاں نو اگر دنیا دا مال چاندیاں ہو سونے طریقے نال جتیاں کپڑیاں دے جوڑے لے لو مال متا دنیا دے لے لو الگ ہو جاؤ وَإِن كُنْتُمْ لَتُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ للمحسنات منكن اجرا عظيما اللہ کریم نے فرمایا اگر آخرت اللہ دے رسول دی محبت جان دیا ہو آخرت دا گھر بہتر جان دیا ہو پھر اللہ کریم نے گو جیاں نیک عورتاں واسطے اجر عظیم تیار کر رکھے آئے اگلیاں دو ایتاں دا مفہوم ایک ہے نبی دیو بیوی ہو اگر تسی فوش کم کرو گیاں تو ہنو عذاب بھی دورا ہوئے گا اللہ اکبر نبی دیو بیویاں نو وارننگ دیتی جا رہی ہے اور ایگال اللہ واسطے بڑی آسان ہے اور اگلی آیت اندر فرمایا اگر تسی لو تسی عورتاں نبی دیو بیویو نبی دے اہل بیت نبی دی گھر والیو اہل بیت نبی دیاں بیویاں نبی دیاں بیویاں اہل بیت دے بارے دے اندر پورے دا پورا رکھوئے اگر تسی لو کنات کرو گیاں اللہ تے فرمایا اللہ تے اللہ دے رسول واسطے اور چنگے عمل کرو گیاں کہ نو اجرہا مرتین اللہ فرماندہ سی اجر بھی دورائی عطا فرمانگے وَأَعْتَدْنَا لَغَا رِزْقًا کریمًا اللہ فرماندہ نے اسی پھر جی دیاں گے رزق کریم فرمایا وہ بھی تو آڑے واسطے تیار کر رکھے آئے نا اللہ فرماندہ نے یا نساء النبی لستنک احد من النساء نبی دیو بیویو تسی عام عورتہ جیسیاں تے نہیں ہو بلکہ تسی تے نبی دیاں گھر والیاں ہو عام عورتان جیسیاں تے نہیں نا اس واسطے ہیں جی عام احکام بھی تو آڑے نہیں اجر اگر اجر ڈبل نے تے پھر برائی تے غلطی تے سزا بھی ڈبل ہے
अल्लाह जिवें हरमे पाक अंदर सवाब बच जांदे ने ज्यों जी हरमे पाक अंदर जनाब हरम च जाओ जनाब मक्का मुकरमा दे अंदर हरम शरीफ अंदर जाओ जिवें सवाब नेकियां दा वाधा है वें उत्थे गुनाह करन दा जुर्म दी जुर्म दा अज़ाब भी वध होएगा गुनाह भी ज्यादा मिलेगा ना। अल्लाह करीम ने फरमाया नबी दियो बीवियो गल भी बड़ी सीधी सादी प्यारी जी करनी है हां जी किसे दिल दे मरीज दे दिल अंदर कोई किसे किस्म दे ख्यालात ना एवें जनाब सीधी सीधी बात ओदे अंदर लपी लुपटी कोई बात ना होवे चाशनी ते शरीरी ना होवे सीधी सीधी जी गल होवे ना ओदे अंदर बद अखलाकी होवे ते ना ओदे अंदर ऐसी मिठास होवे कि दूसरे सुनने वाले दा दिल ही खराब हुंदा रहे यानी दिल ओदा मरी मर्ज यानी गंदे दिल वाले दे दिल अंदर कोई उम्मीद ते तमाई पैदा हो जाए इंज नहीं करना। वला तबर्रुज न तबर्रुज अल जाहिलियत अल उला और जाहिलियत यानी जाहिलियत दे जमाने पहले जमाने तरह बिना सिंगार करके बाहर नहीं निकलना जे और नाल फरमाया नबी दियो बीवियो वअक्तिन सलात वअतिर जकात वअतिन अल्लाह व रसूला। फरमाया नबी दियो बीवियो जी नमाज कायम कर दिया रहो मुअन्नस दे सीगे ने जकात अदा कर दिया रहो अल्लाह ते अल्लाह दे रसूल दी अताअत कर दिया रहो। क्यों अल्लाह ने इतने हुकाम मसाइल बयान फरमाए ने अल्लाह फरमाते ने ऐसे आयत अंदर फरमाया इन्नमा युरीदुल्लाहु छेवें नंबर दी आयत रुकू दी छेवीं आयत इन्नल्लाह इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिज्ज़ा अहलल बैत। फरमाया अल्लाह चाहता है तुहाडे चो रिजस ते नापाकी बलीदगी दियां बातां दूर कर देवे अहले बैत ए अहले बैत नबी दियो घर वालियो वायु तयीरकुम तयीरा अल्लाह तुहानू पाक ते साफ कर देवे। ये वेखो पूरे रुकू अंदर अगली आयत अंदर सतवीं अंदर भी वाद कुरना मायुतला फी बुयूतिकुन मुअन्नस दे नबी दियां घर वालियां आले बैत ने जदों ऐतां नाज़िल होईयां मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत हसनैन करीमैन नूं बुलाया सैयदा फातिमा नूं बुलाया मेरे नबी ने हजरत अली नूं बुलाया मेरे सोने नबी ने चादर तान लई अल्लाह दे नबी इवें चादर तान के फरमांदे ने हसनैन आ जाओ मेरे नीचे मेरे कोल चादर दे नीचे आ जाओ चादर दे नीचे फरमाया फातिमा नूं भी चादर दे नीचे कीता हजरत अली वेख्या ते पिछे खड़े फरमाया अली तू भी आ जा हजरत अली भी आ गए अल्लाह दे नबी इवें कठिया करके इवें कहंदे ने अल्लाहुम्मा हाउलाई अहलु बैती अल्लाह ए वी मेरे अहले बैत ने ये भी मेरे अहले बैत ने की मतलब बीवियां ते ही ने अहले बैत ही हैं हां जी इना दीवारी आई अल्लाह दे नबी तो ये वी दा तर्जमा कितो कटे अल्लाहुम्मा चो दुआ हो रही है अल्लाह ओ ते अहले बैत ही ने ना ते बीवियां ते ए अल्लाह ए वी मेरे अहले बैत ने की मतलब अल्लाह इन्हां नूं अहले बैत शामिल कर लै मेरे नबी ने दुआ की अल्लाह ने अहले बैत अंदर इन्हां नूं शामिल फरमा छड़िया इस वास्ते मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ौजा मोहतरमा हजरत अम्मा जान अम्मी जान उम्मुल मोमिनीन हजरत उम्मे सलमा रजी अल्लाह तआला अन्हा करीब बैठिया हुई कहंदियां ने आना माहुम या रसूल अल्लाह अल्लाह दे नबी मैं इन्हां दे विच मैं भी इन्हां दे नाल ये इतनी बड़ी अजमत इतनी बड़ी शान अल्लाह दे नबी ने एडी प्यारी दुआ की थी अम्मा जान नू ये इलम ही नहीं कि अम्मा जी तेरे बारे सारी आयतें ही तेरे बारे से नाजल हुई सारा रुकू तेरी शान ते तेरी अजमत ते तेरी अहले बैत बीवियां नू ते आख्या गया है जी तू ते अहले बैत ही है अम्मा जान कहने अल्लाह दे नबी मैं भी उन्होंने कहा पता नहीं वखरी शान है ए वखरी अजमत है अल्लाह दे नबी ने जिहड़ी दुआ की है उस अजमत अंदर मैं भी शामिल हो जावा अल्लाह दे नबी ने फरमाया इन्नक अंत अला मकानिक
وَأَنْتِ إِلَى خَيْرِ فرمایا مسلمہ تو تھی اپنی جگہ تے اہلِ بیت ہی ہو تم تو اپنی جگہ پر اہلِ بیت ہی ہو اور اپنی جگہ پہ تو تو پہلے ہی بلائی کے اوپر موجود ہو ہاں جی وانتی الہ خیر ہاں جی مسئلہ تے واضح ہو گیا اس واسطے میرے پیارے ویر کوئی اعتراض نہیں کیوں جو جویں میرے نبی دیاں بیویاں نال محبت ایویں ساڈی اہل بیت نال محبت حسنین کریم نال محبت حضرت علی تے سیدہ فاطمہ نال محبت انہاں دی محبت دل وچوں کڈ دتی جائے تے اللہ دی قسم اس دل والے نوں جنت نہیں ملے گی صحابہ دی محبت دل چو نکال لی جائے تو جنت نہیں مل سکتی ایویں تے نہیں اللہ کریم نے سورہ احزاب اندر اتنے ایک مسائل نے گھنٹیاں دے گھنٹے بیان کیتا جائے یہ خلاصہ بیان نہیں ہو سکتا مفہوم بھی نہیں صحیح ادا کر سکتے اللہ نے فرمایا ایتھے ختم نبوت دا مسئلہ آ گیا ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين کیا بات ہے اللہ سونے فرمایا ما کانا ختم نبوت دا مسئلہ تے ما کانا محمد ابا احد من رجالکم نبی جڑے محمد صلی اللہ علیہ وسلم نے مردہ جو کسے دے باپ نہیں نے ولیکن رسول اللہ لیکن اللہ دے رسول نے وخاتم النبی اے خاتم نبی نے ختم نبوت میرے نبی صلی اللہ علیہ وسلم تے ہوئیے نبوت ختم ہوگی دروازہ بند ہو گیا ہن قیامت تک کوئی نبی نہیں آ سکدا جڑا نبی کہلائے گا وہ نبی دجال تے ہو سکدا ہے مردود تے ہو سکدا ہے لانتی تے ہو سکدا ہے وہ کافر تے ہو سکدا ہے مرتد تے ہو سکدا ہے او دا اسلام نال نبوت نال دین نال کوئی تعلق نہیں جے ہو سکتا اس واسطے میرے پیارے ویر انہاں نوں حقوق جناب اقلیتاں والے نہیں دتے جان گے گل سمجھائی نا نان مرتد دے حقوق تے ہندے ہی نہیں نے مرتد دے حقوق نہیں پہلے سوچ سمجھ کے مطلب اے ہر مرزائی ہر قادیانی پہلے اپنے بچے نوں کلمہ پڑھاندا ہے جان بوجھ کے یعنی دشمنی مول لین واسطے پھر مرتد ہوندا ہے پھر مرزا غلام احمد قادیانی نوں پھر نبی مندا ہے پہلے پیارے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھا دے رہے ہیں اس واسطے ہاں جی اے کافر بھی نے اور مرتد بھی نے مرتداں نوں کافراں والے حقوق مل سکدے نہیں اور مرتد واسطے زمین اتے زندہ رہنے دی کوئی اسلام اندر کوئی دلیل موجود نہیں کوئی ثبوت نہیں ہے کوئی کسے قسم دا ہاں جی او دے واسطے حق نہیں ہے زندہ رہ سکے ہاں بڑے تو بڑا کافر بڑے تو بڑا دہریا بڑے تو بڑا کمیونسٹ کیوں جی او زندہ رہن دا حق رکھدا ہے جزیہ دیوے تے رہے نہ شرارتاں کرے جے شرارتاں کرے گا تے مقابلے واسطے جہاد واسطے تیار ہو جائے جہاد کرے گا وہ مومن مسلمان جہاد کرن گے اسلامی قوت والے تے اور پھر مقابلے چاہے گا پھر انہوں مارنا جائزے ورنہ وہ انسان بن کے روے نا تے کوئی انہوں پوچھ گچھ نہیں جی میں حقوق مسلمانہ دے اتے نے اے میں کافران دے زمیاں دے حقوق جزیہ دین والے اقلیتہ دے حقوق بھی اسے طرح انہوں دی عزت اور مال دی حفاظت مسلمانہ دے ذمے اے بات جناب اگے اللہ سونے نے فرمایا بات آخر تے آگئی مکمل ہونا چاہندا ہے خلاصہ ہے جی سورہ ہے جناب احزاب دا تے 22ویں سپارے دا خلاصہ مکمل ہو رہا ہے اللہ کریم نے فرمایا جڑا ضروری مسئلہ اج کل کرنا ہے او دی وضاحت کریے نا فرمایا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن فرمایا اللہ نے
کہ اے نبی نبی سونے اے پیارے نبی جی کہہ دو اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو اور مومنہ دیاں مومنین دیاں عورتاں نو یدنین علیہن من جلابیبہن اپنیاں چادراں نو ایویں لپیٹ کر کے لٹکا کے چھاتیاں نو ٹھانپ کر کے نکلیا کرن ٹھانپ کے رکھیا کرن اے پردے دے حکام نادل ہو گئے چہرے دا وی پردہ سر دا وی پردہ اور جناب چھاتی دا وی پردہ چھاتی دا وی پردہ جی جی اللہ ما ظاہرہ منہا او دے تو مراد تے ہاتھ نے پیر نے کہ جڑا بندے یا برکا ہے ٹوپی برکا پایا ہویا یا چادر لئیو یہ باپ پردہ سونے طریقے نال پردے اندر عورت چادر نظر آ جاوے کیوں جی چادر کپڑا نظر آ جاوے یا برکا نظر آ جاوے یا ہاتھ یا پیر نظر آ جان او بھی بے اختیار ہیں جی او جڑا از خود ظاہر ہو جان جڑیاں چیزاں او نا دا نہیں ظاہر کرن دی عورت نو اجازت نہیں جویں عورت نو چہرے دا پردہ ہے اگر ہتھاں تے اتنا بنا سنگار کیتا ہوا ہے جڑا ویکھن والے دا دل مائل ہووے ادھر نو تے اس عورت نو دستانے ڈالن تو بغیر باہر نکلنا جرم ہے غلط ہے باہر نکلے گی جرم کرے گی خوشبو لگا کے عورت نہیں نکل سکتی تے پھر اللہ کریم نے نبی دیاں گھر والیاں دے تے بوتے بہتان ترازی کرن والے صحابہ نال دلان دے اندر محل رکھن والے اللہ نے دو ٹوک الفاظ دے اندر کہہ چھڑے آئے ملعونی او تے بڑے بڑے لانتی لے اینما سقفو اخذو وقتلو تقتیلا او جتے بھی مل جان اونا دیاں تھوڑا لا دے ہو پکڑ کے ٹکڑے کر دے ہو مرضی مرضی نال ایتھو ٹکڑا کرنا ہے ایتھو وڈنا ہے ایتھو ٹکڑنا ہے پکڑ کے کرو گے نا پھر چنگی طرح بڑھ ٹوک ہوئے گی پر کام کے دا ہے حکومت دا کام کے دا ہے اسلامی حکومت دا او اس بات تے قرآن دی اس ایت تے عمل کران اور جناب اللہ اکبر ادھر ویکھنا ذرا فرمایا اللہ کریم نے یوم تقلب وجوہہم فی النار قیامت والے دن ایہو جے لوگ اللہ دے دشمن اللہ دا انکار کرنے والے نبی دی مخالفت کرنے والے نبی دیاں بیویاں دی مخالفت کرنے والے صحابہ اور اہل بیت دی عظمت دے اندر جناب کیڑے کڈنے والے انہاں دی عظمت عظمت بمال کرنے والے قیامت والا دن روئے گا جہنم دے اندر پچھلی آیتاں دے اندر آندا ہے ہمیشہ خمیش رہن گے خالدین فیہا ابدا ہمیشہ خمیش رہن گے لا یجدون ولیا ولا نصیرا کوئی مددگار کوئی حمایتی نہیں پان گے کوئی مدد واسطے وہ نہیں ملے گا انہاں کس کوئی بھی نہیں ملے گا اللہ فرمائے یوم تقلب وجوہم فی النار قیامت والے دن انہاں دے چہریاں نو جہنم دے اندر اگ اندر دوزخ اندر الٹ پلٹ کیتا جا رہا ہوئے گا اور اس ویلے کہن گے یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول اللہ سی اللہ سونیا اے کاج اللہ دی اطاعت کیتی ہندی نبی دی اطاعت کیتی ہندی کہن گے وقالوا ربنا ان اطعنا سادتنا وكبراءنا فأضلون السبيل کہن گے اللہ اللہ اسی اطاعت کی دی اپنے وڈیریاں دی بزرگاں دی بڑے بڑے چوبیاں تے کوبیاں والیاں دی اور بڑے بڑے پیراں تے بزرگاں دی اسی اللہ دی اطاعت کر دے رہے اللہ انہاں نے سانو سدھے رستے تو گمراہ کر چھڑیا کہن گے ربنا آتیہم ضعفین من العذاب کہن گے اللہ انہاں نوں دوہرا عذاب دے
एक ते आप गुमराह सन, दूसरा सानू गुमराह कीता। अल्लाह इन्हां दा जुर्म डबल है। हुण ते हाथ पैर चुमदे ते बड़ी दूर दी गल, हुण ते पैरां च सजदे करदे तुसी थकदे ही नहीं हो। कयामत वाले दिन जदों जहन्नम च सड़ रहे होवोगे, उस दिन कहोगे अल्लाह रब्बना अतिकिम ज़िफ़ैन मिनल अज़ाब, अल्लाह इन्हां नूं दोहरा अज़ाब दे। वलअलहुम लअनन कबीरा, अल्लाह इन्हां ते लानत भी भेज ते वड्डी सारी लानत, अज़ाब भी डबल दे इन्हां नूं अल्लाह दा जुर्म ते लानत भी कबीर वड्डी लानत। अल्लाह बाईसवें पारे दा पारा मुकम्मल, खुलासा मुकम्मल हो गया अल्लाह दी तौफीक नाल। इंशाअल्लाह तेईसवें पारे दा खुलासा होएगा अल्लाह दी तौफीक नाल। सुभानक अल्लाहुम्मा व बिहमदिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक।